السلام علیکم، welcome back to another brand new vlog. میں تہاڈا بھرا اپنا دیسی بٹ، تے اج تہاڈا بھرا دیسی بٹ پنجاب دے ضلع منڈی بہاؤالدین دے دیہات بارہ چک دے وچ آ گیا، جتھے کہ تہانوں نظارہ کراندا، فل دیہاتی ماحول ہے۔ تہانوں چیک کراندا، تہانوں مزہ آوے انشاءاللہ۔ ایتھے تسی رستے ویکھیا جے، ایتھے دے لوکاں دا تسی رہن سہن ویکھیا، بالکل سادہ ہے۔ میں نا مزہ آ جانا تہانوں۔ تے میرے نال بنو، تہانوں اج میں تھوڑا تھوڑا کلوزلی جیہڑا نا دیہات دا تقریباً فل اینڈ فائنل جیہڑا ہوندا ہے نا، اوہ وزٹ کراندا۔ امید کراں تہانوں ولاگ پسند آوے گا۔ باقی چیک کرو، صبح صبح the time ہے، دیہات دا ماحول چیک کرو۔ دیہات دا نام ہے بارہ چک۔ A few moments later. Welcome back جناب۔ تے صبح دے وج گئے نیں 8، تے 8 میرے خیال نال تقریباً 8 وج گئے نیں تے ناشتے the time ہو گیا ہے۔ تے خالہ ہوراں ماشاءاللہ ناشتہ بڑا اچھا تیار کیتا، تسی چیک کرو۔ نال نیں کیہنوں آہندے نیں، آلو مٹر گوشت تے انڈا وے۔ روٹیاں ماشاءاللہ تسی چیک کرو، بالکل سلم اینڈ سمارٹ۔ انج جیکن پراٹھا نہیں ہوندا، جیہڑا ولایتی پراٹھا ہوندا ہے، تے ہے پراٹھا وے، دیسی ہے۔ ولایتی پراٹھے وانگر بالکل پتلیاں پتنگ ماشاءاللہ جیہڑیاں روٹیاں نیں۔ تے ہن کرن لگے اسی ناشتہ، تے ناشتے توں بعد انشاءاللہ جس ٹائم وی ٹائم لگیا تہانوں اسی اپنا جیہڑا بارہ چک پنڈ ہے خالہ ہوراں دا، تے ایہہ وزٹ کراندا، بالکل دیہاتی ماحول ہے تے چیک کراندا، امید کراں دا انشاءاللہ تہانوں پسند آئے۔ After breakfast. تے ساڈے پنڈاں چ تہانوں اکثر پتہ ہووے، گجرات دے پنڈاں وچ ایہہ مسئلہ ایشو ہوندا، پانی نہیں پنڈوں نکلدا تے پنڈ دیاں گلیاں جیہڑیاں نیں 24 گھنٹے گندیاں رہندیاں نیں، پانی جیہڑیاں گلیاں دے وچ رہندا ہے۔ تے ایتھے اوہ سسٹم کوئی نہیں۔ ایتھے نا اک مین پنڈ دا نالا کڈھیا، جیہدے ذریعے پانی جیہڑا سارا پنڈ دا گندا ہے، ویسٹیج پانی ہے سارا نا، اوہ نہر دے وچ جا گردا وے، ٹھیک ہے۔ تسی چیک کرو، ایہہ پنڈ دا مین نالا وے، ٹھیک ہے۔ ایہہ سسٹم بنے آ، سارا پانی جیہڑا پنڈ دا ہوندا گندا، ادھروں آؤندا تے ایہہ سارا جیہڑا نہر دے وچ ٹر جاندا۔ تے ہاڑے اوتھے چھپڑ بھری جاندے نیں، چھپڑ بھری جان تے فیر سڑکاں بھری جاندیاں، سڑکاں بھری جان تے فیر گھر بھری جاندے نیں۔ تے کئی واری انج ہوندا، بارش آوے تے گھراں دے وچ وی پانی وڑ جاندا۔ باقی تسی یار ایتھے دے کڑے چیک کرو، ماشاءاللہ وسیع کڑے نیں۔ سولنگ لگی اے پرانی، جیکن پہلاں سولنگ لگی ہوندی سی نال۔ فیر وی تقریباً 10-10 فٹ دا راہ دوواں پاسوں چھڈی دتے آ تاکہ ایڈا وسیع سڑک بنی اے۔ ایتھے ٹرالی ٹریکٹر، دو دو ٹریکٹر، حتیٰ کہ میں جدوں چھوٹا ہوندا ایتھے آیا ساں تے ایتھے بندے ولیمے جیہڑے ہوندے نیں نا اپنے، ولیمے، مہندی، کوئی نکا موٹا کم جیہڑا ہوندا نا، ایہہ گلیاں دے وچ ای کردے ہوندے نیں۔ اسی سدھا مارکیٹ وچ بھجے ہونے آں، ایتھے ای گزارا کر لینے آں۔ چیک کرو ہاں۔ ایہہ ساڈے نانے ہوری نیں۔ ایہہ تسی ویکھو اگوں ویڈیو۔ ماشاءاللہ کڈا ای پیارا ماحول اے، نال نال گھاہ لگی اے، تقریباً 10 کو فٹ دا راہ دوواں پاسوں اے۔ وچ سولنگ لگی اے، ایتھے تھوڑی مٹی پئی اے گھر اک دی، نلکے لگے نیں۔ تے ہاڑیاں آلی سائیڈ تے تہانوں پتہ ہووے تے کڑیاں دی صفائی تے ہوندی کوئی نہیں۔ تے ایتھے ماشاءاللہ ویکھو، صبح صبح اٹھ کے بندیاں دا کم ہوندا VIP طریقے نال پانی تروکنا، فیر ایتھے بہاری مارنی۔ ایہہ نہیں صرف سولنگ تے مارنی، سولنگ دے نال جیہڑی پراں اضافی جگہ، اوتھے وی بہاری مارنی۔ بالکل صفائی دا وی خیال رکھیا نا۔ ایہہ مین چوک اے، مین جیہڑا گلا اے، چیک کرو کڈا کھلا اے۔ باقی یار، اک ہور چیز مینوں بڑی پسند آئی اے، ساڈے تے گھراں دے وچ جیہڑے نا بور دی گہرائی 3.5 فٹ ہوندی اے، ایتھے دے کرماں نے نلکیاں دی گہرائی انہاں 3.5 فٹ، 300 فٹ رکھی اے۔ چیک کرو، ایہہ نلکا لگیا بڑے VIP طریقے دے نال۔ Welcome back ہو گیا جناب۔ تے میرا مسیر اے نکا جیہا زین صاحب، مینوں پھڑان لگے نیں بارہ چک۔ زین صاحب، سدھے راہ دیکھنا پئے گا جی۔ آہ تسی چیک کرو، ایہہ گلے نیں ماشاءاللہ، اسی گلے آہنے آں، گلی نوں اسی وڈا کر کے آکھ سکنے آں گلے۔ حالانکہ ایہہ گلی نہیں ہے، واقعی گلی دی پیو اے۔ چیک کرو، ایہہ جیہڑا وڈا گلا اے تے بالکل خاموشی آلے دوالے، کوئی آبادی بہت کم اے ایس علاقے دے وچ تے رقبہ بہت زیادہ اے۔ کی حال اے زین جی؟ گل نہیں، آبادی کم اے نا ایتھے۔ ایہہ جی بارہ چک دی مسجد آ گئی، چیک کرو تسی۔ باقی جو کجھ وی علاقہ اے، بھاویں دیہاتی جیہا، مگر ماشاءاللہ مسجد بڑی پیاری انہاں سجائی اے، چیک کرو تسی۔ باہر صحن دے وچ پنکھے لگے نیں تے ایہہ واش روم نیں، نال ٹوٹیاں نیں۔ باقی زین صاحب ہوری سانوں وکھاندے جتھے جلدے پئے نیں، جو جو کجھ وکھاندے گئے پنڈ دا، تہانوں وکھاندے جاندے۔ باقی صحیح گل پچھو، مینوں تے بڑا مزہ آ رہیا، کیوں نا کہ فل جیہڑا نا دیسی ماحول اے ایدھر۔ کیوں زین صاحب؟ زین صاحب، ہن گراؤنڈ ہے پنڈ دی۔ چلو جی، ہن گراؤنڈ ویکھن چلے آں اسی، تہانوں گراؤنڈ وکھانے آں فیر۔ بچے کھیل رہے نیں ایتھے۔ ایہہ ویکھو جی، بچے اپنی گڈیاں بنا رہے نیں، موم دیاں گڈیاں بنا کے اڈان لگے نیں۔ ویڈیو کردا۔ ایہہ گھلنی اے لاہور۔ بچہ پچھ رہیا ویڈیو کیہنوں گھلنی اے۔ ہاڑی ایتھے اسی کھیڈنے، کرکٹ کھیڈنے، فٹ بال کھیڈدے نیں، ایتھے بچے اپنی موماں دے نال گڈیاں بناندے نیں۔ والی بال وی کھیڈدے نیں۔ ہاں جی۔ چیڑی چھکا وی کھیڈ۔ ہاں، بڑی والی بال وی کھیڈدے آں۔ ہاں، ہور کی کھیڈدے او؟ ہور کی کھیڈدے او؟ ہور ایہہ گڈے اڈانے، بنٹے وی کھیڈی دے نیں۔ سکولے وی جاندے او؟ جانے آں۔ آؤ جی، آہ مڑے ویکھو ماشاءاللہ گڈی بنا رہے نیں تے تیز وی نیں ماشاءاللہ۔ ناں کی اے تیرا؟ الیان۔ الیان۔ تیرا کی ناں؟ لال۔ لال تیرا۔ اچھا۔ ماشاءاللہ، ناں پیارے نیں۔ تیرا کی ناں اے؟ سجاد۔ سجاد۔ چلو جی زین صاحب، ایہہ تہاڈے یار دوست سن۔ اس ٹائم بچے جیہڑے نیں نا کھیتاں دے وچ کھیل رہے نیں۔ کی اے؟ سوٹے تے گیند دے نال چک ٹلا کھیڈ رہے نیں، جیہڑی کہ پنجابی اور روایتی گیم اے۔ جناب، ایہہ بارہ چک دا جیہڑا نا چھپڑ اے، چھپڑ ای اے نا زین صاحب؟ جی، ایہہ چھپڑ ای اے۔ چھپڑ چ کیہڑا پانی آندا اے؟ گندا۔ پنڈ دا سارا گندا پانی ایتھے چھپڑ وچ آؤندا تے کجھ نہر دے وچ چل جاندا۔ کی ہویا؟ کی ہویا؟ ایہہ مچھی کوئی وی دسدی اے، کوئی چیز وی ونڈیندی اے، کی کوئی حساب اے۔ مینوں تے نئیں سمجھ آئی، زین صاحب ہوراں نوں پتہ آئی اے کہ نئیں۔ ایہہ پنڈ دی دکان جی۔ باقی زین صاحب، تہاڈے پنڈ کتے وی بڑے نیں، مینوں بڑا ڈر لگ رہیا۔ کتے پیندے تے نئیں؟ پیندے نئیں۔ آپاں وی ڈردے نئیں، چھوڑیے تے بڑا ڈر اے۔ یعنی زین صاحب ہوراں نوں وی ڈر لگ رہیا، تے ہن زین صاحب ہوری وہان لے جا رہے نیں اپنے پنڈ دی جیہڑی اے نہر۔ ایہہ گل اے۔ ایہنوں کہ سوآ وی کہندے نیں۔ اوہ سامنے نہر اے، وہان لگے۔ ایتھے گرمیاں چ بندے آ کے نہاندے وی نیں۔ ایسے نہر دے ذریعے پانی وی لاندے نیں اپنی فصلاں نوں، بہت سارے کم کردے نیں۔ کی خیال اے زین صاحب؟ بڑے چس دا نہاندے او۔ چس دا ای نہائی دا گیا۔ ویکھو، باقاعدہ سٹیپ بنے نیں، سٹیپ وائز تسی اتر کے ایتھے تسی نہا سکدے او۔ تے نلکے ماشاءاللہ ہر اک بندے نے ایصالِ ثواب واسطے نلکے لائے نیں۔ تقریباً اک، دو، تن، چار، پنج، چار پنج نلکے لگے نیں، جنہاں چوں تن نلکے چالو نیں۔ السلام علیکم۔ تن نلکے چالو نیں تے باقی جیہڑے بند نیں۔ اوہ زیادہ وی ہون نا تے فیر پانی گھٹ ودھ ای پیندے نیں۔ باقی تسی نہر چیک کرو۔ ایہہ ویکھو، زین صاحب ہوری پی کے آ وی گئے نیں۔ زین صاحب ہوری بڑے چھولے نیں۔ باقی ہن میں وی پی لگا، پیاس لگی اے، پانی پی لگے آں۔ پی رہے آں فل دیسی ماحول، لوڑے مٹھے چول تے پھکے وی چول۔ پیر وی دھو لئیے، پیراں دا حال اے۔ آہندے نیں اپنے کھر صاف رکھنے چاہیدے نیں، کھر یعنی اپنے پاؤں، پاؤں صاف رکھیے نا تے فیر ٹرن چ دشواری نئیں ہوندی، بندہ لگدا وی سوہنا اے۔ سوہنا بھاویں جنے نخرے کر لئیے، میں لگنا تے نئیں اے، مگر فیر وی صفائی نصفِ ایمان اے، صفائی رکھنی چاہیدی اے۔ زین صاحب، پانی تے بڑا مٹھا اے۔ نہر چوں آوندا۔ نہر چوں آوندا اے۔ زین صاحب ہوری وی پکے ہو گئے نیں۔ مٹھا کوئی نئیں، مگر ہے پانی مزے دا۔ ماشاءاللہ جی، چس آ گئی۔ ہن دل پیا کردا منہ دھواں۔ یار، باقی امید کرنا تہانوں میرا وی لاگ تے ویڈیو اچھی لگی ہووے گی۔ میں تھوڑی جیہی کوشش کیتی اے، باقی کمنٹس وچ تسی دسیا کرو تہانوں ککن دا وی لاگ چاہیدا، میں اوکن محنت کراں، اوکن تہانوں وی لاگ دے ذریعے بندیاں دے حالات تے پنڈ وغیرہ وہاں، جو کوئی تہانوں انٹرسٹنگ لگدا اے۔ باقی اج دا وی لاگ کرنے ایتھے ای اینڈ۔ کیوں زین صاحب؟ اج دا وی لاگ کرنے ایتھے ای اینڈ۔ Okay, bye. Bye. کی بائے؟ Good bye. Good bye. زین صاحب ہوری بہت اچھے بچے نیں۔ گڈ بائے، اللہ حافظ۔ تے لائک کرو تے شیئر وی کریا کرو، ٹھیک اے؟ میرے بھائی واسطے۔ ہاں، میرے بھائی واسطے۔ اوکے، بائے، اللہ حافظ۔ Welcome back جناب۔ تے مامے ہوراں لے کے آندا میرے واسطے گدڑ آ، تسی چیک کرو۔ نکیا ہوندا بڑا گدڑ کھائی دا سی۔ ہاڑے والی سائیڈ تے اجے جیہڑا اے نا کماد جیہڑا اے نا، گنے دی فصل اجے ریڈی نئیں ہوئی، مگر ادھر ریڈی ہو گئی اے۔ تے ویلنے تے بندے گڑ پیہ رہے نیں، کئی ملاں دے وچ جا رہیا گنا۔ تے چیک کرو باقی یار، میں چیک کرن لگا، ماشاءاللہ، آئے ہائے۔ اوہ، مزہ آ گیا۔ پرانی یاد تازہ ہو گئی اے۔ میرے واسطے سپیشل گنے دے میں گدڑ لے کے آنا۔ مزہ آ گیا۔ باقی جے کسے انجوائے کرنا ہووے نا، 12 چک آ جاؤ، تہانوں انشاءاللہ جیہڑا نا گدڑ تے انجوائے کرواں گے۔